اللہ تعالیٰ نے توفیق دیتی میں خانہ کعبہ اندر بیٹھا مطاف اندر بیٹھیا جدو امام کعبہ آیا اللہ دی قسمیں ویکھ کے دل خوش ہو گیا کیا شان سی امام کعبہ کیا رتبہ سی امام کعبہ دا کیا پروٹوکول سی امام یہ رتبہ کتھوں ملے ہے صرف قرآن دی وجہ تو ملے ہے قرآن دی وجہ تو اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا دراؤ میں تا محبت و پیار نل کہنا چاہنا کعبہ تیرا سونا تے سونا تیرا نام کعبہ تیرا سونا تے سونا تیرا نام تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام اللہ اللہ دکھاں میری زندگی سی ڈیرا بنا لیا دکھاں میری زندگی سی ڈیرا بنا لیا بیماریاں نے جسم وچ بسیرا بنا لیا جب پئی نظر کعبے تے جب پئی نظر کعبے تے آ گیا آرام جب پئی نظر کعبے تے جب پئی نظر کعبے تے آ گیا آرام تیرے کرم نہ لاگیا غج تیرا اے غلام اللہ اللہ مسجداں تے ساریاں نے سونے رب دا گھر ہے بھی اللہ دا گھر کے دا گھر ہے ساریاں مسجداں اللہ دے گھر نے ساڈے واسطے ساریاں قابل فخر نے ساڈے واسطے ساریاں مسجداں قابل عزت نے لیکن میں کیڑی گل کرنی ہے مسجداں تے ساریاں نے سونے رب دا گھر انہاں ساریاں مسیتاں تے سانو ہے فخر مسجداں تے ساریاں نے سونے رب دا گھر انہاں ساریاں مسیتاں تے سانو ہے فخر پر مسجداں تو مسجداں نہ مسجد حرام پر مسجداں تو مسجداں نہ مسجد حرام تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام کعبہ تیرا سونا کعبہ تیرا سونا تے سونا تیرا نام تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام جدو امام کعبہ آئے ایک بندے نے ٹشو والا ڈبہ پھڑیا ایک نے جناب سٹینڈ پھڑیا ایک 4-5 شرطے اگے نے 4-5 شرطے پیچھے نے کون جا رہی ہے امام کعبہ جا رہی ہے سلامتیاں لینا لگیاں نے حاجی سلام کر دیتا ہے تے پھر میں اس مقام تے امام کعبہ دی عزت نو دیکھ کے انج بولیا انج آکھیا اللہ اکبر اللہ میں تیار گلدان نچوڑ کڈ لیا میں تیار گلدان نچوڑ کڈ لیا انہاں دنیا دے تاجراں نے کی ہور کھٹ لیا میں تیار گلدان نچوڑ کڈ لیا انہاں دنیا دے تاجراں نے کی ہور کھٹ لیا کھٹیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن کھٹیا تے سب کچھ اس نے کھٹیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن تیرے کرم نہ لاگیا غج تیرا اے غلام کعبہ تیرا سونا میرے نال مل کے کعبہ تیرا سونا کعبہ تیرا سونا تے سونا تیرا نام تیرے کرم نہ لاگ اللہ تانوں بھی لے جائے خانہ کعبہ تے تہاڈی نظر ہوئے اللہ جاندا میں نا جدوں فڑنا واپس آیا نا عائشہ جدوں واپس آ رہے ساں مکے تو جدے دا سفر واپس شروع کیتا میں سوچ رہا سا نہ ساڈا ابا ایتھے جمیا نہ ساڈا دادا ایتھے جمیا نہ ساڈا پردادا ایتھے جمیا انہاں پتھراں نال انہاں پیار ہے انہاں پہاڑاں نال انہاں پیار ہے کہ جدوں انہاں نوں چھڈ کے جائیدا ہے انج لگدا ہے جویں ساری دنیا ہی چھڈی جانے ہاں
انج لگدا ہے جویں دنیا چھڈ کے جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ، میں چاہنا اللہ کرے تہاڈا ٹکٹ نکلے تے میرا بھی نکلے، رب دا گھر سامنے ہوے، اللہ دے گھر تے تہاڈیاں نظراں پہ جان تے تسی آکھو کعبہ تیرا سونا تے سونا تیرا نام، تیرے کرم نہ لا گیا اج تیرا اے غلام۔